اگر کوئی مائی کا لال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پھانسی دے، توڑ پیش کرے، جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں، ہم خون معاف کرتے ہیں۔ اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مائی کا لال پیدا ہو سکا۔ فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد۔ حکم خدا تے حکم نبی قرآن حدیث چ آیا، حکم خدا تے حکم نبی قرآن حدیث چ آیا۔ عورتوں وچ پردے رکھنا، عورتوں وچ پردے رکھنا، چشتی پڑھ کے سنایا۔ چشتی سچ فرما، چشتی سچ فرما، چشتی سچ فرما، چشتی سچ فرما، چشتی سچ فرما۔ چشتی دا چرچا چڑھدا پیے، چشتی دا چرچا چڑھدا پیے، سارا جہان تائیوں سڑدا پیے، سارا جہان تائیوں سڑدا پیے۔ چشتی کو فرنو مقامن دی خاطر، تینوں تے مینوں بچاون دی خاطر، چشتی کو فرنو مقامن دی خاطر، تینوں تے مینوں بچاون دی خاطر، کلا کفر نال لڑدا پیے، سارے کفر نال لڑدا پیے، سارا جہان تائیوں سڑدا پیے۔